تمام دوستوں کو سعید خاور دا سلام چند جوڑے اپنے کلامی چو میری جھوک کو مجھائیں کی تھی تیرا مونج دے مارے نت کچھ دن میری جھوک کو مجھائیں کی تھی تیرا مونج دے مارے نت کچھ دن بے صوبے بال آیانے بھی تیری ذات دے بارے نت کچھ دن تیرے آمن دا دکھ نال دکھارے نت کچھ دن ہے خاور مجھی جھوک میری جھوک دے سارے نت کچھ دن ون آپ اللہ اندنال بلا ودا سکتے صرف اللہ کیتے کر داروں مونج کو مارن دا یا 10 لقمان دوا کیتے بھامیں بھوک بھگیں دے بے سہتا ہاتھ چیندے صرف دعا کیتے تیرا خاور آج سننی نہ نہیں ون دے کلے پہ کیا کیتے خوبصورت اور آج روح آکھیس ان تو ہاتھ نیواں پر ان دے پیریں تے آج روح آکھیس ان تو ہاتھ نیواں پر ان دے پیریں تے ڈر تے آخر ون پہنچاں کوشش کر ان دے پیریں تے ہاتھ لاواں شاید لگ پوے کوئی میل اگر ان دے پیریں تے تو خاور پہلے لب ٹکرائے پیچھے ٹیکے سر ان دے پیریں تے اور تیری مونج دا ماتم میں تو ہی نہیں ہے ماتم پورے شہر دے وچ تیری مونج دا ماتم میں تو ہی نہیں ہے ماتم پورے شہر دے وچ نہیں شہر دی رونق روح دے دی ہر کوئی مجبور ہے شہر دے وچ اور سونج جس دن گلیاں تے باجھوں تیری لوڑ ضرور ہے شہر دے وچ میرا خاور شہر ادھورا ہے اسے آپ ادھورے شہر دے وچ اور نہ جھڑکاں دے نہ دور بھجا نہ جھڑکاں دے نہ دور بھجا اساں پاگل ڈھول نمانے کو نہ جھڑکاں دے نہ دور بھجا اساں پاگل ڈھول نمانے کو تو ہار چھکا پے چھک دے ہیں سارے گل کشکول نمانے کو اور رکھ ظرف کو زردی ترکڑی وچ ہن بے شک ٹول نمانے کو تیرے خاور پیریں پیراسوں نہ جگ تے رول نمانے کو اور آخری بانجو اساں کینجے کملے بھولے ہیں توڑے ہیں ان جانے ٹور پوندوں اساں کینجے کملے بھولے ہیں توڑے ہیں ان جانے ٹور پوندوں ٹور دے دیکھ کریں کچھ لوگ سیانے ٹور پوندوں اور تیرا سون کے صحیح سچ بھول وینوں سب مال تے بھانے ٹور پوندوں تیرا خاور کہیں جا پاک تھے وے اساں پیرو رانے ٹور پوندوں مہربانی جناب